میرے آقا دا ویر لیے لوگ ساڈا پیر لیے، میرے آقا دا ویر لیے لوگ ساڈا پیر لیے، لوگ ساڈا پیر لیے۔ پیر میرا خدا دا شیر ہے، اوے پیر میرا خدا دا شیر ہے، جس نے کیتا مرحب نو زیرے۔ پیر میرا خدا دا شیر ہے، جس نے کیتا کفر نو زیرے، جس نے کیتا مرحب نو زیرے۔ مشہور جگ تے شمشیر لیے لوگ ساڈا پیر لیے، میرے آقا دا ویر لیے لوگ ساڈا پیر لیے، لوگ ساڈا پیر لیے۔ حسن دے بابا دا دل تے راجے، حسن دے بابا دا دل تے راجے، فاطمہ دے او سر دا تاجے، فاطمہ دے او سر دا تاجے۔ وفا دیوی اخیر لیے، وفا دیوی اخیر لیے لوگ ساڈا پیر لیے، لوگ ساڈا پیر لیے۔ صدیق عمر غنی دے بعد لیے، صدیق عمر غنی دے بعد لیے، چوتھی خلافت جس نو ملی ہے، چوتھی خلافت جس نو ملی ہے۔ صدیق عمر دا وزیر لیے، صدیق عمر دا وزیر لیے لوگ ساڈا پیر لیے، لوگ ساڈا پیر لیے۔ پیر میرا قرآن دا قاری، پیر میرا قرآن دا قاری، سیرت بھی پیاری صورت بھی پیاری، سیرت بھی پیاری صورت بھی پیاری۔ قرآن دی لگدا تفسیر لیے لوگ ساڈا پیر لیے، لوگ ساڈا پیر لیے۔ علی معاویہ نے بھائی بھائی، علی معاویہ نے بھائی بھائی، بھنگیاں نے کیوں ہے کھپ پائی، بھنگیاں نے کیوں ہے کھپ پائی۔ معاویہ ہے کھنڈ کھیر لیے، معاویہ ہے کھنڈ کھیر لیے لوگ ساڈا پیر لیے، میرے آقا دا ویر لیے لوگ ساڈا پیر لیے۔